کتھے گئی اے بوکراں انج؟ مہارانی صاحب، کی کردے پئے اندر؟ امی، ہر شے کنجدی ودی آں اندروں۔ ہجے تائیں ہر شے کنجدی پئی او، توں ٹائم ویکھو۔ اے انجے کنجیندا دوپہر تائیں؟ تے امی، ٹائم نوں ویکھاں یا اپنے دو ہتھاں نوں ویکھاں؟ میرے کوئی چار ہتھ ہن کوئی نہ، سارا کر کے لے آونا۔ جیویں زبان چلائنی آ نا، انجے کسے وی ٹائم ہتھ وی چلا لیا کر۔ اے دھندے سارے توں ہی کنجنے نو۔ تے کیوں امی، میں کیوں کنجنے؟ جیہڑی تیری دوئی مہارانی، اونوں سدا لا نا، پڑھائیاں دی بس چ کرے او۔ ہلا، وے میں اوہدی پڑھائی چھڈا لواں، تے او کم کیہڑی گلوں؟ میری دھی کوئی کم نہیں کرنا، توں ہی کرنا ہے۔ تے میں تیری دشمن آں؟ میں وی تے تیری دھی آں نا۔ کدی مینوں دھی سمجھ لیا کر۔ ہاں، مینوں پتہ ہے، میں مندی ہاں، میں تیری متریئی آں، سکی کوئی نہیں۔ تے او تے تیری سکی ہوئی۔ لیکن کل دی پنڈ کپڑیاں دی بجی پئی اے، او توں دھوونے کہ نہیں؟ میں نوکرانیاں لیاواں، او وی تیرے واسطے رکھاں؟ امی، توں میرے واسطے نوکرانیاں کوئی نہ رکھو، او میں دھو لیساں گئی۔ تے توں ایویں فضول وچ نہ لڑدی رہی کر، کوئی تھوڑا جیہا تے نال کروا چھڈیا کرو، کوئی تھوڑا جیہا میرا۔ کوئی نہیں آونا، اے توں ہی کرنے، تیرا ہی کم ہے۔ اے توں سارے کم جیہڑے نا، توں کلے نے کنجنے۔ کیوں؟ نہ میں کرنا تے نہ میری دھی کرنا۔ تے اے میرا قصور کی ہے امی؟ مینوں او تاں دس بھئی۔ تیرا قصور ہے یا جیہڑا توں جم گئی ہے اس ویہڑے چ۔ اس ویہڑے چ تے میں کوئی نہ جمی، قصور تے میرے پیو دا ہے جیہڑا مینوں اس ویہڑے چ لے کے آیا ہے۔ لے کے۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ امی، تے تھانوں میں آکھیا نا بھئی ابو نوں بھیجیا ہے، مڑ بھیجیا کوئی نہیں۔ او تیرا ابو نا، اوہدے ذہن چ گل رہندی کوئی نہیں۔ اچھا، تھانوں میں فون تے وی دسیا کہ میری طبیعت خراب ہو گئی آ۔ مینوں پتہ ہے سارا، میں اوہ نہ کھپدی پئی بھئی کنج لا سارے کم۔ تے جیہڑی نہ سنے، میں کی کراں اس گھر دے وچ؟ میں پاگل ہو جانا نادیہ۔ اچھا، میری گل سنو، میں کچھ دناں واسطے نا یونیورسٹی توں چھٹیاں لے کے آ گئی ہاں۔ اچھا۔ او اس واسطے کیونکہ میری طبیعت جیہڑی آ نا، بڑی ناساز ہوئی پئی آ۔ سر ولوں بخار چڑھیا راتی وی۔ ہاں۔ تے اجے وی میری طبیعت جیہڑی ہے نا بڑی اوویں جیہی ہوئی ہوئی ہے، میں مسے آئی ہاں۔ اچھا میرا پتر، توں سکون کر تے مڑ میں ڈاکٹر نوں سدا کے تے باقی ثنا، گھر دے کم نا میری بہن توں ہی کرنے۔ بحث جیہڑی ہوندی ہے نا، اس دا فائدہ کوئی نہیں ہوندا۔ تے بحث امی نال نہ کیتی کر تے نہ ہی تکرار بازی لائے کر۔ ٹھیک ہے نا؟ پتہ لگ گیا میری بہن کہ اس گھر وچ صرف میری اوقات صرف ایک نوکرانی جتنی ہے۔ توں جو ادوں آئی ہے تے توں تے میرا سلام لینا ہی نہیں گوارا۔ سلام تے میں دتا ہے۔ ہور میں تینوں جپھے تاں تھوڑے ہی پانے آ۔ مینوں جپھے پا، یا میں تینوں جپھے پانے آ، تاں ہی توں خوش ہے۔ سلام منہ نال وی دے چھڈیا تے اوہا گل، اونج وی ملنا تے سلام ہی دینا۔ ٹھیک ہے جی، جیویں تیری مرضی۔ تے نالے اے میری جیہڑی ہے نا گلاں باتاں تے اراں پراں، اے کرن دی کوئی ضرورت نہیں۔ میری بہن، میں تیریاں گلاں کوئی نہیں کیتیاں۔ میں امی نوں اے آکھیا بھئی اونوں سدا لا تے او میرے نال کم کروا چھڈیا کرے۔ او ہن کتنا، پڑھائی تے تیری مکمل ہوئی کھلوتی ہے۔ ہجے کوئی مکمل نہیں ہوئی۔ پہلی گل تے اے ہے بھئی اس گھر دے مرنیاں مگر نا تے انہاں کماں مگر میں اپنی پڑھائی چھڈنی کوئی نہیں۔ میں اپنی پڑھائی مکمل کرنی ہے۔ تے نالے میں پڑھائی اس واسطے نہیں کردی پئی بھئی پڑھائی کر کے وی میں گھر دے کم ہی کرنے آ۔ سمجھ آئی نا؟ تے میرا کیہڑا قصور ہے؟ میری واسطے تے میری بہن۔ تیرا قصور صرف اے ہے کہ توں میرے پیو دی نا دھی ہے۔ تیرا صرف اے قصور ہے، او وی اگلے ٹبروں۔ میں تے کدی انج نہیں سمجھیا کہ توں میرے پیو دی دھی ہے۔ تے مینوں پتا ہے توں متریئی ماں ولوں ہے، پیو ولوں تے توں سکی، لیکن توں تے کدی سمجھیا ہی نہیں۔ زبان نہ چلایا کر اوہدے نال، تے میں وی آکھیا ہویا ہے بھئی گھٹ زبان چلایا کرو، اے میری دھی ہے۔ امی، کجھ تاں تھوڑی جہی مہربانی کر چا، او تے میری بہن ہے، اونوں تاں میرے نال رلن دے۔ کیوں رلن دیواں؟ لیکن توں ہے ان پڑھ، توں ہے ڈنگر، تے میری دھی ہے پڑھی لکھی، تے ماشاءاللہ سوہنی سنکھی۔ تیرے نال رلا کے کی اوندا وی ذہن خراب کر چھڈاں؟ ٹھیک ہے جی، اللہ پاک تے دھی نوں نصیب کرے تینوں۔ اللہ پاک دھی نصیب۔ آ گئی میری دھی۔ ہاں جی ابو۔ کی حال ہے پتر؟ ابو، اے دسو، میں تہانوں فون تے کی آکھیا بھئی تسی اڈے توں آ کے مینوں لے جاویا، تے تسی مڑ کوئی نہیں آئے۔ او میرا پتر، مینوں جے کم ہے۔ بہہ جا میرا ابو، پانی لے آواں؟ نہیں میرا پتر۔ تسی مڑ آئے ہی نہیں۔ تے کی بنیا طبیعت نوں میرا پتر؟ ابو، تہانوں دسیا ہا بھئی بخار ہو گیا مینوں راتی وی۔ ہن میں صبح سر کولوں چھٹیاں لئیاں۔ تے انہاں نوں میں آکھیا بھئی میں کچھ دن گھر جا رہی ہاں، مڑ میں آ جاساں۔ تے انہاں دی وی مہربانی کہ انہاں وی مینوں آکھیا بھئی پتر توں جا گھر ریسٹ کر، اتھے کیویں پئی رہسیں توں۔ تے کون اندر چھک چھک کے بولیندا پیا ہے؟ مینوں تاں باہر ہی بلارا سنیندا۔ کوئی وی نہیں۔ میں او چھوہر نوں آکھیا ہے بھئی کم نبیڑ کے بہہ جایا کر میرے کول، او بہندی نہیں۔ اچھا۔ میں اس توں کھپدی پئی آں موں۔ بھئی میرے کول کیوں نہیں بہنی؟ میں وی تیری ماں ہاں، مینوں کیوں متریا سمجھدی اے؟ ثنا، تینوں میں اک ہور گل دساں، تیری ماں ہے خدا دے بندیا، نادیہ تیری بہن ہے۔ تے ابو میں کی آکھیا؟ اس تاں اے وی نہیں مناسب سمجھیا بھئی میں آئی ہاں تے بہن کولوں بوتل پچھاں چا یا چاہ پچھاں چا یا بہن دی طبیعت دا حال پچھ لواں۔ نہیں، او تاں وٹی کے اندر وڑ گئی ہے ٹھو ٹھو۔ میرا پتر، ایں نہ کیتا کرو۔ توں اللہ دے بندیا، انی سمجھ، اونوں سکی ماں سمجھیا کرو۔ ابو، میں تاں سکی ماں ہی سمجھدی ہاں، میں کی کیتا ہے گیا؟ جدوں میں گل کردی، اودوں کھپن لگ جاندی، لڑن لگ جاندی ہے۔ اچھا ابو، میں تھوڑی دیر ریسٹ کر لواں۔ ہاں، ٹھیک ہے میرے پتر، آرام کر، تیری طبیعت خراب ہے۔ اٹھینی آں، تے مڑ پیو دھی رل کے جساں دوائی لے آؤساں۔ ٹھیک ہے۔ ڈاکٹر نوں کال کر لوے۔ نہیں، تھائی سدا لیساں میرا پترو۔ کدے جاونا ہے؟ اس نوں سمجھاوو کجھ۔ میں تاں سمجھا سمجھا کے تھک گئی جی ماں۔ آخر میں وی ایہدی ماں، میں وی اینوں کوئی کم آکھ سکنی آں، میرے کول بہہ سکدی اے۔ اے میرے کول بہندی وی نہیں، اگوں گلاں سنان لگ جاندی، جیہڑی میری ماں مر گئی اے۔ میرا پتر، او وی تیری ماں ہے۔ تے چلو، سکی نہ تاں متریئی سہی، ماں تاں ہے نا۔ تے میں آہندی میں ثنا نال بہوں پیار رکھنی۔ ہاں، کیوں نہیں؟ بہوں ڈھیر میرے نال پیار رکھدی۔ بس ہن میں آ گل میں چاہنا بھئی تینوں تے پیار ملے، ماں دا تینوں پیار ملے، تے پیو تاں مڑ خوش ہون ہویا۔ تے جے اے لڑدی پئی ہووے نا تیرے نال، تے میری طبیعت ہن پتہ نہیں کی گل ہے، میں ثنا میری نہیں، میں واسطے نہیں مراد سکدا۔ ابو، تسی پریشان نہ ہوو، ٹھیک ہے، جویں تساں آکھیا میں اونجے کریساں، تے جویں انہاں آکھیا میں انہاں دی وی گل منیساں۔ بس ٹھیک ہے، تو بہن نوں کچھ بنا دے۔ اچھا، میں بنا دینی ہاں۔ کی توں سمجھیا بھئی میں چھے چھیتی پیو نوں گل دس لیساں؟ جیون تیری کدی نہیں مننی، میں تینوں انا دس چھڈیا۔ میری ماں تیری اس مننی ہے۔ تے ہور تیری مننی ہے، تے نہ منیون دینی اس ویڑے چ تیری۔ اج میں آ ستاں کول، اوہدے کول دیسی انڈے لے کے آ، میری کنکریٹ دی پیڑ نہیں پی جاندی۔ میں، ہاں، اگلے دن جیہڑا جدوں آ بارش آئی، اودوں وی بہت تکلیف ہوئی۔ اج مڑ اے جیہڑا سن وچ نا، بہت پیڑ ہوندی پئی ہے۔ ہاں، تے او کوئی دوائی وی لے لینی ہا نا۔ دوائی کی؟ دوا او جھٹ تے جھٹ آرام ہوندا ہے۔ اے پھاڑا بن گیا ہویا ہے۔ تے مڑ جے دوائی دا نشہ لہہ جاوے، مڑ او پیڑ شروع ہو جاندی۔ ہاں، اے نا دیسی ٹوٹکے جیہڑے ہوندے نے، بڑے فائدے مند ہوندے نے۔ تے جیہڑا نا، اونج وی مینوں اک تھوڑی جہی ٹینشن جہی وی ہے، تہاڈے نال گل کرنی آ میں اک ہور۔ پتہ نہیں ایویں مینوں اورمے اورمے جیہے خواب جیہے ہوندے پئے، ترے چار دیہاڑے ہو گئے۔ آہندے نے جیہڑے خواب عجیب عجیب جیہے آون نا، تاں کوئی مسئلہ اپنے چ ہوندا ہے، کوئی ٹینشن ہوندی ہے۔ خیال ہوندا، او آہندے ہن سرگی دا خواب جیہڑا ہوندا ہے، او سچا ہوندا۔ اوہی تاں اذاناں توں تھوڑی دیر پہلے ایویں نا مینوں عجیب جیہے خواب آندے نے، اکھ کھلدی ہے تے کدی اذان ہو رہی ہوندی ہے یا اذان the time ہوندا ہے۔ تے او نا مینوں فکر جہی رہندی ہے۔ بھائی مینوں اپنے نوں میں آکھیا وی آ بھئی توں نا چھوہر نوں میرے کول چھڈ دے۔ ہاں۔ تے متری میری پتہ، تہانوں پتہ ہے کہ جیہڑی متری ماواں ہوندیاں نا، ہاں۔ او متریاں ہی ہوندیاں نے۔ او سکیاں نہیں بن سکدیاں۔ بالکل۔ تے اس تے اپنے تے وی فرزانہ تے اولاد ہو گئی ہوئی ہے۔ ہاں۔ تے اگلی اپنی دھی نوں ویکھ لا پڑھا رہی ہے، کتنی اہمیت دیندی اس نوں۔ تے پتہ نہیں او کی سلوک اوہدے نال کردی ہوسی، کی نہیں کردی ہوسی۔ جیہڑا نا اولاد اکھیں اگے رہوے نا تے او بہتر ہوندا ہے۔ اس آکھیا، چولہے اوہلے تے گھر بھڑولے، ہیں؟ ہاں۔ چولہے اوہلے جدوں ہو جاوے بندہ، کی پتہ کی ہوندا پیا، کی نہیں ہوندا پیا۔ تے ایہہ گل تاں تیری ٹھیک ہے، بہتر سوچ چنگی تیری ہے۔ آخر ہے تاں میری تاں بھتری ہے نا، او سکی۔ میرے واسطے تاں دوویں ہی بھتری ہن، پر ماں دا تاں فرق ہے نا۔ ایتھے ہووے یا اوتھے ہووے، جیہڑی دیکھ بھال تے خیال ہوندا ہے نا، او اللہ ہی کردا ہے۔ بندہ کوئی نو، کسے نہ کم دا ہی بندہ۔ پر اک تسلی ہو جاندی ہے بندے نوں، ہور کجھ نہیں۔ کہ چلو میرے کول رہوے آ، مینوں تسلی ہووے آ، دناں بعد گئی، پھیرا پا آئی، پیو نوں مل لئی، ماں نوں مل لئی، بہن نوں مل لئی، تے مینوں تسلی رہوے آ، میری بھتری میری اکھیں دے سامنے۔ ہن تھوڑا جیہا نا مینوں ٹردے پھردے ایویں خیال جیہا آندا ہے، بھئی میں سندی آں نا ملکاں دی گلاں، بھئی متریئی ماں نے انج کر چھڈیا، متریئی ماں نے انج کر چھڈیا۔ میں سوچدی آں کہ اوہدے نال وی پتہ نہیں کی کردی ہوسی۔ اللہ کرم کریسی۔ او تیری اپنی مرضی دی گل ہے، او مالک ویہندا پیا ہے، او دیکھ بھال اوہدی کردا پیا ہے۔ کافی دن ہو گئے، بھائی نے وی کوئی نہیں، نہ کوئی فون شون کیتا میرے ول، نہ کوئی آیا میرے ول۔ تے بھائی وی آخر بھرا تاں بھرا ہوندے نا، فیر بھراواں دی بڑی فکر ہوندی ہے بھیناں۔ ہوندی تے ہے، مڑ کماں دھندیاں چوں مڑ باہروں بندے جیہڑے ہوندے نا، او ایویں جھٹ لگدا کم، جھٹ کم دھندے لگ گیا، پتہ ہی کوئی نہیں لگدا۔ تے لگ جاسی پتہ۔ تے ہور تسی ہن کم تے کوئی نہ جانا؟ نہیں، میں تو اج نہیں جویندا، میں کوئی چھٹی کیتی ہے۔ تے میں ہن آپ جانا ویکھ کے۔ ہاں۔ انڈیاں دا پتہ کر کے انہاں، دیسی انڈیاں دا۔ نہیں، میں وگ جانی ہاں، میں پتہ کر ہی آؤنی ہاں، تہانوں تاں اس جی ہوئے توں وی جواب دے چھوڑنا۔ میں آپ جاساں تے پچھ کے تے لے آساں۔ میں آپ جانا۔ دن دے 50 روپے دا انڈا، اتنی گرمی ہے۔ کوئی نہیں رولا، میں ایویں لے کے آساں گا، توں گھر رہو، بکریاں پٹھے۔ توں کیویں آپ لے آسیں؟ او میری بہن ہے۔ او تاں موئی ہوئی، جوں نہیں دیندی کسے نوں تے۔ دے بو ہر بندے دے واسطے رہو۔ ہاں، تہاڈا اخلاق اتنا اچھا ہے نا۔ انہاں دے وڈے آخر تہاڈی بہن ہوئی او۔ او آپ انہاں دے وڈے۔ انج نہ آکھیا کرو نا۔ او ہے بہن، ہے بہن، اللہ دا ناں ہی نہ کشا کیتا کر۔ او جیہڑے نا، انہاں دے وڈیاں نال ساڈے چنگے دن لگے ہوئے۔ ہاں۔ اسی او جھٹ او دے یاد کر کے نا وقت گزارا کریندا تے ہن مطلب لینا ہووے تے۔ او میں تاں مذاق کردی پئی ہاں، مینوں تہاڈے تے یقین ہے تے اس تے وی یقین ہے، آخر میری او بہن بنی ہوئی ہے۔ آ ہن لا چھڈ۔ اعتبار ہی کوئی نہیں۔ میں جاندا وا موبائل وی چارجنگ تے لا چھڈ، بیٹری دی ڈاؤن ہوئی پئی۔ اچھا، لا لیساں۔ اللہ۔ اوئے آئی توں اگے نوں مردا، ہاں۔ تیرے رشتے دی گال میں ٹوری ہوئی ہے۔ تے اللہ کریسی بس تھوڑے دن تاں رشتہ تیرا ہو جاونا۔ ہاں۔ رشتہ تیری واسطے میں منگ آیا ہویا۔ اوئے ہن انہاں آکھیا چھڑا سانوں گبھرو وکھایو۔ تے ہک کئی اے بولنا نہیں۔ ہاں، جے بولے ہو تاں میں بھائی اتھوں اٹھی کے اور آ جاونے۔ پکے، اے چپ گم شد ہو کے بیٹھا رہ۔ پکی گل ہے۔ تے آ اللہ خیر کریے، دیوار دے اوپر تے تیرے خوشیاں تے ڈھول تے دریساں تے نچن تے کدن تے نال دے گوشت پکدے پئے سن، چاول پکدے پئے سن۔ اتھے جیہڑیاں کرنیاں نہیں کر، اتھے چپ کر کے بیٹھا نا، بولنا نوں۔ ہاں۔ سندا پیا؟ تے ٹور تینوں میں وکھاواں اس گھر ٹوریا۔ ہاں، کڑی والے گھر تینوں لے جاواں۔ ہاں۔ ثنا۔ ہاں جی امی۔ اورے آ میرا پتر، گل تے سن۔ ہاں جی۔ گل سن، رشتہ ویکھن والے آندے پئے نیں۔ تے نالے کم کم نبیڑ لا، تے نالے اندرے بیٹھی راہویں، باہر نہ نکلیں پئی۔ امی، نادیہ بہن دی شادی کرو؟ ہاں، نادیہ بہن دی۔ نادیہ جے پڑھدی ہے، نادیہ دا کیا کرنا ہے میں؟ اچھا، چلو ٹھیک۔ جیہڑا کوئی میں تینوں آکھ چھڈاں نا، اُنا کو کیتا کرے گا، ودھ کے گل میرا پتر نہیں کریندی۔ اچھا، چلو ٹھیک ہے، میں اندر رہساں۔ ہاں۔ ودیا فرزانہ بھین ہو۔ ودیا بھائی۔ کی حال ہے بھالو؟ ٹھیک ٹھاک۔ توں مینوں آکھیا ہے بھرا اپنا وکھاونا ہے۔ ہاں، ہاں۔ آ میرا بھرا ہے۔ ماشاءاللہ، سوہنا ہے۔ سوہنا وی ہے، جوان وی ہے، پہلوان وی ہے، تے مزدوری محنت بڑی رج کریندا ہے۔ صحیح۔ اللہ دی خیر، اس کوئی عار وی کائے نہیں۔ چلو، کم دھندا تے کریندا بڑا ہے۔ بڑا۔ نانکے آئے، دادکے آئے، سارے او آکھن بول تاں سہی، صرف شرم دے مارے بولیندا نہیں۔ اللہ۔ ہاں، تیرے کول ہی آیا تے بولیسی کوئی نہ۔ اللہ، اللہ۔ تے ایہدے کولوں میں کوئی پچھ لواں تے۔ بشاک نے پچھ تے دعا انج، نادیہ کدے ہے؟ اساں نادیہ دا رشتہ لینا۔ نہیں، نہیں، میرا بھرا، نادیہ تے پڑھدی پئی، تے نادیہ دا میں کرنا کوئی نہیں۔ تے میری دھی ثنا ودی نہیں، اسے دا میں کر دیساں تیرے بھرا نال رشتہ۔ اے ساڈا تے دل آ نادیہ چ دیویں آ، ساڈا چھوہر دا ہاں جوڑیا۔ اوہدی پڑھائی خراب ہوندی ہے، ہن میں نالے ہجے پرناونا کوئی۔ ہاں جی امی۔ تے آ میری دھی ہے تے بہوں سوہنی سنکھی ہے تے کم دھندا گھر دا سارا کردی ہے۔ اچھا، مڑ تاں بختاں والی ہوئی میرے بھرا طرح۔ ہاں۔ سوہنی ویسے وی ہے۔ پر جیویں سانوں وی منظور ہے۔ ہاں، دھیاں چ کیڑا فرق ہوندا؟ میرا بھرا گل سنے نا، نادیہ وی میری دھی تے اے وی میری دھی۔ ہاں۔ نادیہ پڑھدی، اوہدی میں پڑھائی خراب نہیں کرنا۔ وعلیکم السلام، کی حال ہے نادیہ بھین؟ الحمدللہ، اللہ دا شکر۔ تے اسے دا میں کرنا ہے۔ ہاں۔ تے او میں بھرا نوں لیندا اگے، فرزانہ بھین مینوں آکھیا بھی بھرا وکھاویں۔ تے میرا تاں دل ہے نادیہ واسطے، میں کہا میرے بھرا نادیہ دا ہاں جوڑی ہے۔ نہیں۔ ابو نوں تاں آ لین دیو تسی، آپے ہی رشتہ پکا۔ تے ابو نے کی کرنا ہے؟ ہاں، جیڑا فیصلہ ہے اس گھر وچ امی کرنا نا، ہن اوہی ہے۔ تے باقی چھوہر تاں ماشاءاللہ سوہنا ہے۔ ہاں۔ کی کمی پیشی ہے چھوہر وچ؟ نادیہ بہن، او تے گل ٹھیک ہے، لیکن میرا پیو تاں ہووے، اوس چھور کوئی نہیں ویکھنا۔ پیو جانے تے میں جاناں، میں آپے اس نال کر لیساں، توں بکواس نہ کیتا نالے کر۔ اللہ دے بندہ، ایس ایڈا لوڈا رکھیا ہویا تینوں میں کی، شرمیلا بہوں ہے تے نخریلا وی بہوں ہے۔ سن، کم کی کردا ہے؟ کم محنت مزدوری رج کریندا، دیہاڑی تقریباً اے جیہڑی جتھ دیہاڑی کریندا، 2000 دی دیہاڑی ہے روزانہ لے۔ ماشاءاللہ، صحیح۔ تے نالے انج ہے بھئی ساڈے کول مال منی کو جائے۔ اچھا، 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 اچھا۔ اللہ دے رنگ نو، تیری دھی نوں کوئی آڑ نہ آون دیسی۔ ہلا میرا بھرا، میرے ولوں تے ہاں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ تے ہاں۔ توں دس۔ نہیں، اوہنوں میں وکھیندا پیا بھئی اے تیری منگیتر ہے۔ اچھا، اچھا۔ ہاں، او نادیہ لاکھ رکھے نا، کیونکہ اے آہدا بھئی میرا ہان جوڑ نادیہ نال۔ نہیں، نہیں، نادیہ تے اجے میرا بھرا پڑھدی، تے میں اگے وی دسیا ای او بھئی میں اوہدی پڑھائی خراب نہیں کرنا چاہندی۔ تے مینوں شوق وی، میں نالے ویسے وی ملنگی بھرا، مینوں حالے شادی دا اچھا، تے مڑ ساندے دیہاڑا دسو۔ کیونکہ مڑ انج نا، شادیاں تے انہاں کھوہاں تے دراک کو۔ آ میری دھی ہے، میں آپے ایہدے کول پچھ جدوں مرضی دا رکھ لو امی، مینوں کی پتہ، نالے ابو آ لون، ابو ہوراں نال کر کے تے مڑ انہاں نوں دس دیوے۔ فون کر دیساں۔ اے امی، اے اس نال اشارے کیوں کردا پیا؟ شرماندا۔ او شرماندا، شرم۔ ہاں، شرم۔ چنگا مڑ اسی جانے آں، ہیں؟ چلو ٹھیک۔ تے سان مڑ ولدی جیہڑی ہوئے فون تے دسیا۔ میرے لو ہاں نے۔ ہاں؟ تے رشتہ پکا جیہڑا نا، تاریخ وار دس دیساں تہانوں فون تے، ٹھیک ہے؟ کوئی نہیں، اللہ معافی دے، سوہنی نادیہ وی ہے، پر نہیں، ثنا وی ثنا۔ ہاں۔ تے اگوں میرا چن ویکھ کھانا ویرا۔ ماشاءاللہ، سوہنا۔ ٹرے تے پریاں وی جاٹاں مریندیاں سو۔ گل کرے تے منہ چ پھل گلاب دے ڈھاندے۔ ہلا کوئی چاہ پانی دا دسو۔ نہ، مہربانی، اے وی شکر ہے جیہڑا توں سان جھل لیا۔ چلو اٹھی، اٹھی، اٹھی۔ امی، ایڈی کاہلی کیوں کریندی پئی ایں؟ ابو نوں تاں آ لون دے میں۔ تے تیرا پیو آ جاسی، نال میں اوہدے نال آپ خود کر لیساں۔ میں رشتہ پکا پئی کیتی بیٹھی ہاں، تے توں زبان چلیندی پئی ایں۔ بکواس بند رکھی کر۔ کوئی کوڑا چھور او، کڈا سوہنا نادیہ دی دسی۔ ہاں، تے نالے محنت مزدوری وی سوہنی کردا۔ ہاں۔ بھئی ہن کیہڑا توں اللہ رحم کرے کسے افسر نال شادی کرنی ہے۔ نالے توں نہ پڑھی لکھی ہے، توں ہے ڈنگر جئی ہے، تینوں جتی کپڑا چاہیدا، روٹی دی برکی چا، ہور کی چاہیدا ہے تینوں؟ بالکل۔ نالے امی ہوراں دا وی فرض جیہڑا ہے انہاں تے، او ادا ہو جاسی۔ نالے دھیاں ہوندیاں ہی پرائیاں نو، توں اپنے گھر وگ جاسیں، اپنا گھر بناویں۔ مہربانی۔ مینوں تاں لگدا ہے، اے چاہندی ہے بھئی کسے وڈے گھر دا رشتہ میرے واسطے آوے تے میں اتھے جا کے راج کراں، پر اینوں اے نہیں پتا بھئی توں راج کی کرنے، نہ تیرے منہ تے جڑدے آ۔ ہاں، اے نہیں راج کر سکدی، جیہڑی ہووے پڑھی لکھی نا، اس راج کی کرنا، نالے بدھو نے راج کرنے۔ اچھا ٹھیک ہے امی، میں نلکے جاواں۔ چل ٹھیک ہے، اے یو کرے تاں پار میرے سروں لتھسی تے میری دھی راج مانسی اس گھر دے وچ۔ نمونی جئی نہ ہووے۔ واہ، اے تاں ثنا پتری آئی کھلوتی ہے۔ کی حال ہے ثنا؟ ٹھیک پھوپھی، توں سنا؟ ہاں، ٹھیک ٹھاک۔ توں سنا، کیویں آ گئی اج اچانک؟ بس ایویں میں کہیا چار پنج دن ہو گئے، پھوپھی نوں کوئی نہیں ملی، جا کے مل آواں۔ پھوپھی تاں آندی ہی نہیں، پتہ نہیں کی ایشو۔ ہاں، کلم کلی لگی رہنی آں سارا دن دھندیاں چ، تے میں آپ آہندی پئی آں بھئی ہن اس واری میں نہیں نا جانا۔ ویکھنا بھئی ثنا پتری نوں یاد آندی میری کہ نہیں آندی۔ ہن مینوں یاد آ گئی ہے نا۔ ہاں، شکر ہے یاد آ گئی۔ ہور سنا پھوپھی؟ بس شکر ہے اللہ دا تیرے سامنے۔ نالے اک گل ضروری کرنی آ تیرے نال، تے میں کہیا چلو جا کے توڑ ہی کر آواں۔ توں اک نہیں، توں دو کر، چار کر گلاں۔ پھوپھی، رشتہ ویکھن آیا نو۔ رشتہ ویکھن آیا؟ ہاں جی۔ کون؟ پتہ نہیں کون آ نو، میرا رشتہ ویکھن آیا نو۔ تیرا رشتہ؟ ہاں جی، تے امی گل وی پکی کر چھڈی تے ابو وی گھر کوئی نہ، ابو حالے چھور ہی کوئی نہیں ویکھیا۔ تے امی مطلب اے کیہو جی گلاں کر رہی ہیں؟ ابو وی کوئی نہ تے جاندے وی کوئی نہیں کون ہے کون نہیں، تے کیویں تیرا رشتہ ہو سکدا ہے؟ مطلب ابو نوں کوئی نہیں پتا تے امی رشتہ پکا کر چھڈیا تے چلو۔ آخر کار فرزانہ نے وکھا ہی چھوڑیا نا کہ او متریئی ہے۔ متریا والا وکھا ہی چھوڑیا نا ہتھ اس۔ اسے دن دا مینوں ڈر آ تے اپنے بھرا نوں سمجھاندی ہاں کہ بالا میرے کول چھڈ دے اس نوں، میری پتری ہے او، توں پیو سکا ہے، او متریئی ماں ہے۔ امی نا، پھوپھی اینیاں گلاں نہ کیتیاں کر۔ جیویں وی ہے، آخر او میری ہن ماں تاں ہے نا۔ ہن میں اس نوں کی آکھ سکدی ہاں؟ نالے ابو دی مرضی دی گل ہے۔ ہاں، ابو دی مرضی دی گل ہے تے تیری وی مرضی دی گل ہے کہ او کھوہ چ تینوں سٹ دیوے تے توں کھوہ دے وچ دڑک مار لیسیں؟ نہیں پھپھی، ایہو جہی کوئی گل نہیں۔ ہن میں انہاں توں ودھ وی تے نہیں نہ سکدی، ہن کیویں انہاں نال میں زبان لڑاواں؟ چلو ٹھیک ہے، توں تاں اپنی جگہ سچی ہے، تے لیکن ایہہ کہ میں بھرا نال تاں مک لینی آں، بھرا کول تاں میں اے ویکھیں، اسے توں تینوں میں کوئی گل نہیں دسیندی بھئی توں ٹھاٹھوں بھج کے آنی، میں اپنے بھرا نال جا کے گل کرنی۔ اوندے نال نہیں پھپھی گل کرنی۔ ابو نوں کسے گل دا کوئی نہیں پتا۔ توں اس نال گل کرسیں، او امی نال کرسی، نادیہ نال کرسی، او مڑ میرے نال کرسن۔ میری گل سن، ہن میں کیوں نہ اپنے بھرا نال گل کراں؟ میں بھرا نال گل کرنی ہے، ہن تاں ٹائم ہے گل کرن دا۔ تے نالے ہک ہور تینوں خوشخبری دی گل دسنی آ میں۔ کی پھپھی؟ احمد شیر آیا ودا ہے۔ آیا ودا ہے؟ ہاں۔ تے کدے مڑ گھر تے کوئی نہیں دسیا مینوں۔ بس اوہدے یار بیلی اتنے نیں، کدی کوئی سد لیندا، کدی کوئی سد لیندا، گھر تاں ٹکدا کوئی نہیں۔ تے کدے گیا ہوسی دوستاں نوں ملن واسطے۔ اچھا، مطلب اوندے واسطے دوست جیہڑے نیں او عزیز ہن تے مسیت نوں ملنا او ضروری نہیں سمجھیا۔ نہیں، نہیں، اس پہلے گل ایہہ کیتی کہ میں اودے جانا ہے ماموں دے گھر تے میں اپنی کزناں نوں مل کے آنا ہے۔ لیکن ایہہ کہ اوہدے یار بیلی نہیں اوہدی جان چھڈدے پئے۔ اچھا، چلو ٹھیک ہے، آوے تے اوہنوں میرا دعا سلام دے چھڈیا۔ تے باقی پھپھی، گل میں کرنی ہے کہ میری تاں کوشش ہے، میں تہانوں ایہہ آہنی کہ تسی ابو نال نہ گل کرو، ایویں لڑائی گھر وچ بن جاسی تے اس دا فائدہ کوئی نہیں۔ گل سن میری، توں اپنا فرض ادا کر رہی ہے کہ توں ایہہ سمجھدی ہے کہ اوہ میری ماں ہے۔ اوہ متریاں نہ کر رہی ہے، اوہ متریئی بن کے وکھا رہی ہے۔ تے مڑ ہور اوہ کی کرے، جدوں ہے ہی متریئی تے اس اوہی کرنا ہے۔ تے بس فیر مینوں گل کرن دے۔ میری تاں توں سکی بھتری ہے نا، مینوں اوہ دوئی وی بھتری اوہو جہی ہے تے توں وی اوہو جہی ہے، لیکن اوہدے واسطے فرق ہے چا گل۔ تے اوہ وکھا رہی ہے کہ میں بھئی متریئی ہاں۔ اچھا ٹھیک ہے پھپھی، میں مڑ چلدی ہاں تے احمد شیر آوے تے اوہنوں دعا سلام دیویں تے اوہنوں آکھیں مینوں مل وی آوے، ٹھیک ہے؟ ہاں ٹھیک ہے، میرا نفسی لازمی گل سب۔ ہاں، ٹھیک ہے۔ چل، چاہ پانی کوئی نہیں پینا؟ نہیں، نہیں، کوئی نہیں چاہ۔ ہاں، چل ٹھیک ہے، چنگا۔ فرزانہ، توں کی سمجھدی ہے کہ میری بھتری نال توں ایں کرسیں تے میں غلط ہون دیساں اپنی بھتری نال؟ کدی وی نہیں۔ میں اپنے بھرا نال لازمی گل کرنی ہے۔ ایہہ نے نا میرا دماغ خراب کیتا ہویا۔ وڑ جاندی اندر تے کدی۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ کیا حال ہے آنٹی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ طبیعت صحت ٹھیک رہندی؟ ٹھیک ہے۔ بالکل ٹھیک۔ بہو میرا پتر۔ کدوں کا آیا ہویا ہے؟ مینوں واہ واہ ٹائم ہو گیا تے میں آکھیا چلو مل آواں تہانوں۔ اچھا۔ ہور سب ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے، اللہ دا شکر۔ کیویں حالات ہن؟ بس ٹھیک ہی ہے میرا پتر، توں سنا؟ میں وی ٹھیک ہاں۔ کم کار صحیح چلدا پیا؟ کم ماشاءاللہ، شکر اللہ پاک دا۔ کجھ ایتھے وی کوئی سیٹ اپ بنایا ہے پاکستان وچ کم دا۔ اچھا۔ تے اودے تے مڑ چلدا ہی پیا ہے۔ صحیح ہے، صحیح۔ دبئی۔ دبئی؟ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ میاں تینوں ہور دیوے بھئی۔ ہاں۔ تے ہور کوئی ویکھیا ووکھیا یا اپنا کہ ہجے کوئی نہیں کیتا؟ نہیں، نہیں، حالی تائیں تاں کوئی نہیں جی۔ چلو، ایہہ شکر بھئی کوئی نوں کیتا۔ کیونکہ مینوں تاں اپنے دل دی حسرت میری ہن پوری ہو جاسی۔ جی، انسان نوں سب توں پہلے کامیاب ہونا چاہیدا۔ انجے گل۔ کامیابی توں بعد ایہہ سارے کم ہوندے رہندے۔ صحیح گل ہے۔ ہن الحمدللہ میں اس سٹیج تے پہنچ گیا، اک کامیاب لوگاں دے وچ شامل ہو گیا ہن۔ ماشاءاللہ، ٹھیک ہو گیا، اللہ میاں زندگی کرے تیری۔ باقی مارکا کوئی نہیں، میں دیکھ ہاں، نادیہ گئی ہوئی ہے پڑھن، تے ثنا اندر ہے کمرے چ، تے جیون کتے کم گیا ہویا۔ اچھا، اچھا۔ تے اوہ میری حسرت پوری ہو گئی ہے بھئی، میری ایہہ حسرت آہی بھئی نادیہ دا رشتہ میں تینوں دیونا ہے۔ کی آہندے پئے ہو؟ ہاں، بھئی نادیہ دا رشتہ ہی میں تینوں دینا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے احمد شیر؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک، شکر اللہ دا۔ توں سنا؟ بالکل ٹھیک ٹھاک۔ کس ٹائم آیا ہے؟ مینوں آ ہنی تھوڑی دیر ہوئی ہے۔ اچھا، اچھا، ہور؟ شکر اللہ دا، بالکل ٹھیک۔ آنٹی، تسی گل کردے پئے نادیہ دے رشتے دی۔ ہاں، ہاں۔ تے میں تے کدی اس بارے سوچیا ہی کدی نہیں۔ پہلی گل تاں ایہہ کہ اس بارے سوچیا کدی نہیں۔ دوئی گل ایہہ ہے کہ میری ایہہ پسند ہی نہیں ہے۔ کیوں احمد شیر، اوہ چ کیہڑی کمی ہے؟ ماشاءاللہ سوہنی سنکھی ہے، پڑھی لکھی ہوئی چھوہر ہے۔ آنٹی، گل تاں سنو نا، اوہ گل نہیں ہے سوہنی سنکھی ہے یا کوڑی ہے یا جو وی معاملات ہن، تہاڈی دھی ہے، تہانوں اس توں پیاری کوئی نہیں ہے۔ ہاں۔ لیکن میں تہانوں ملن آیا، میں رشتے کرن کوئی نہیں آیا۔ تسی ایہہ بحث نوں ہی چھڈو جی۔ میں اس کھاتے وڑنا ہی نہیں چاہندا تے نہ میرا ہے۔ میرا پتر، تیرا اپنا گھر ہے، توں سو بسم اللہ تے آ ویکھ، ایہہ انکاری نہ کر، میرے دل دی حسرت ہی آنٹی، رشتے ہوندے نا، میری گل سنو، رشتے ہوندے قسمت نصیب نال۔ تسی کیویں، ہن میں تہانوں ملن آیا، تسی اگوں ہور ہور کہانیاں شروع کر دتیاں، ہتھ جوڑن لگ گئے ہو۔ اللہ دے بندے، انج نہیں ہوندا۔ جتھے انسان دے نصیب لکھے ہوندے نیں، اوتھے ہی ہوندا ہے۔ تے کیوں آمد شیر جواب دیندا؟ کیونکہ میری پسند ہور ہے۔ میں نا، میری گل سنو، اس بارے نا مڑ کسے ٹائم ڈسکس کرساں۔ فی الحال نا میرے دوست ہن تے او آون والے نیں۔ ہاں۔ میں آکھیا بھئی جٹ چلو ہو ہی آواں، لیکن تساں اگوں مڑ ہور شروع کر دتا ہے کم۔ تے میں تے تینوں گل دسی ہے۔ نہیں، تسی اس گل نوں ٹھپیا رہن دیو فی الحال نا۔ گل تاں میں ساری تیری سن لئی ہے، تے نالے امی تسی مینوں ایہہ دسو، اس دیاں منتاں کرن دی تہانوں کی ضرورت ہے؟ میرا پتر، میں تہانوں کوئی الاما دیوایا ہے؟ نہیں، میرا پتر۔ تے مڑ توں کیوں اوندے ہتھ جوڑدی پئی، کیوں منت کردی پئی ہے؟ میرا پتر، میرے نال میرے ہتھ جوڑن دی آتا ہے بھئی تیرا رشتہ میں اینوں دیواں۔ میں پہلی گل تے ایہہ ہے بھئی اس نال کرنا کوئی نہیں۔ جڈی اک ایندے تمیز ہے نا، او ایندیاں میں ساریاں سن لیاں۔ دوبارہ تیری مہربانی ساڈے بوہے تے نہ وی چل نکلدا ہو۔ تے میں وی کوئی نہیں، سفارشاں لے کے ہاں، تے نکل نا اگاں جا، نیواں نیواں ہو۔ جاندا پیا، مینوں وی اس بوہے میں بھل جاساں بھئی مڑ۔ الحمدللہ، میرا اتنا کو معیار ہے، تہاڈے ورگے میرے بوہے تے آویں نا۔ اسی تیرے ورگیاں دے بوہیاں تے کدی موتریے وی نہ۔ ٹھیک ہے نا؟ آنا تے بہت دور دی گل ہے۔ میرا پتر، کیوں اوہدے نال گل کیتی؟ تینوں کی ضرورت ہے پھنی ڈاڈھ دے اگے ہتھ جوڑن دے؟ اوندے تمیز ہے؟ کیہڑے اینگل توں تینوں سوہنا تے پیارا لگدا پیا ہے؟ لیکن ہے تے تیرا لگدا ہی ہے نا۔ میرا لگدا ہووے یا نہ ہووے، تینوں کوئی ضرورت نہیں میرے مگر ایندے ہتھ پیر جوڑن دی، ٹھیک ہے نا؟ میں تے تیری خوشی ویکھی۔ مینوں کوئی خوشی نہیں، میری کوئی خوشی اس دے وچ ہے بھئی میں ایندے نال شادی کراں؟ اچھا، تسی میرے کول تاں پچھ لو آ کم از کم۔ اچھا میرا پتر، نہ ناراض ہو۔ توں کیوں کھلوتی ہے؟ توں بڑا اوہدے نال ہتھ پئی ملائنی اے، گلاں سنن کھڑی اے۔ اس نے اوہدے نال ہتھ نہیں تے توں ہن کی ہے، توں سندی پئی ہے تے کی کردی پئی ہے؟ تینوں بڑی چسکے لون دی عادت ہے، توں وی چسکے جتنی دیر نہ لویں تیرا وی گزارا نہیں ہوندا کسے نہ کھاتے دی۔ منحوس عورت ہے، منحوس۔ ایہہ آندی گئی ہے، اس نے میری گل سن لو، میں تہانوں صاف لفظاں چ گل دسدی پئی ہاں، میرے مگر اس جاہل انسان دے اگے ہتھ نہیں جوڑنے تے نہ ہی اوہدے پیر پھجنے۔ میں کوئی نہیں الاما دتا یا کوئی نہیں، میں کوئی نہ منہ دل گئی بھئی تسی مینوں واپس مڑا کے لیاندا تے توں منتاں ترلے نال مینوں اوہنوں دیوں اے۔ میرا پتر، او گل نہیں، توں اک پڑھی لکھی میں جتھے میری قسمت ہوئی نا، میری ہو جاسی۔ تہانوں میری فکر کرن دی کوئی ضرورت اچھا بھائی، نہیں کردی فکر، تے گل سن، میں تینوں گل دسنی آ، عائشہ، توں تاں لڑن ہی شروع ہو جانی ہے۔ جدوں ملنگی دا آیا ای فون۔ اچھا۔ تے آہندے نے کل نوں نکاح کرنا ہے۔ تے اک گل ہور اوہنے سچ دس چھڈی ہے مینوں۔ کیہڑی گل؟ او چھوہر جیہڑا چپ کر کے نا یا بیٹھا، ہاں۔ او گونگا ای۔ امی، میری گل سن، مٹھ رکھ توں، توں ایہہ اپنے تیکر صرف گل رکھ، اینوں پر ٹنگ مگروں لاہ عذاب نوں۔ میں اسے تو تینوں دسیا بھئی ٹائم تے تینوں پتہ لگ گیا تے توں وی نہ لڑن لگ جاویں۔ کوئی نہ، اس اگے وی جیہڑا ہے، جیہو جیہی او آپ ہے نا، اوہو جیہا اونوں لگ گیا تے بس ٹھیک ہے، تینوں کوئی نہیں ابو نال وی کرن دی ضرورت۔ نہیں، میں کیوں کرنی؟ بس چھڈ اس گل نوں۔ میں اس نوں ایہہ گل کیتی ہے بھئی جویں اگے بیٹھا رہیا نا چپ کر کے، ہن وی اونوں آکھیں چپ کر کے بیٹھا رہوے۔ نکاح جدوں ہو جاوے، اودوں بے شک اوتھے جا کے جویں بولدا رہوے۔ ٹھیک نہیں ہو گیا؟ تے چلو ٹھیک ہے، میں تاں جیون توں وی ڈردی ہاں، جے اونوں پتہ لگ گیا نا، تے کدے مینوں ہی نہ گھروں کڈھی کھلا ہووے۔ اچھا ٹھیک ہے۔ توں وی چپ کر کے بہویں فیر۔ او میری بھین، اسی تاں اٹھ پٹھ بندے ہاسے، تے توں سانوں لیا کتے جمع کر کے بعد تے ٹائم نال پر کرے تے اسی جاویے۔ میں تاں سدھی گل ہے نا۔ ایہہ نکاح نہیں ہو سکدا۔ کیوں؟ کیوں نہیں ہو سکدا؟ ایہہ بنیا چاچا؟ تے کیوں نہیں ہو سکدا؟ چاچا تے بکواس نہ کر۔ الوتھ مار کے دند تیرا میں ہک نہیں کرنا۔ تے ہویا کی جے؟ چپ کر۔ تے ہن سدا کسرے سوٹا مار لینے آکھے ہن۔ ساری گل سامنے آ جاندی۔ کی ناں تیرا؟ گڈ۔ کیا بات۔ واہ واہ فرزانہ، واہ۔ ایں ہوندیاں نیں متریاں ماواں۔ میری دھی والی ویکھو، ویکھو یار میری دھی والوں، ایس ماں مترئی والوں ویکھو۔ شکر ہے میرا بھرا، تیری اکھیں تاں کھل گئیاں نا۔ ساڈے تے تاں توں یقین نہ کردا۔ جیون، گونگے وی انسان ہی ہے نا۔ بکواس نہ کر، انسان دی بچی آ، بھونک نہیں میرے اگوں۔ سارے بندے بہو، بہہ جاؤ۔ نکاح ضرور ہووے گا۔ بہہ جا تھلے۔ مگر ثنا دا نہیں۔ نادیہ دا نکاح ہووے۔ کیوں؟ کی مطلب نادیہ دا نکاح ہووے؟ کیوں؟ مینوں کیہڑی سزا ہے؟ میں کیوں گونگے نال شادی کراں؟ تے نالے جتنا میں پڑھی لکھی ہوئی ہاں، میرے واسطے کی گونگا ہی بیٹھا؟ یا میری قسمت ایڈی سڑی ہوئی ہے؟ چاچا، ایہہ وی پرواہ نہیں سانوں ہی ہوئی۔ بکواس اپنی بند رکھ توں۔ چپ کر، چپ، بولنا نہیں۔ تے میں اپنی دھی دا کیوں ایہدے نال نکاح کراواں؟ ایہہ تیری کی لگدی ہے؟ ایہہ وی دھی آئی۔ ایہہ غریب تیری کی لگدی ہے؟ دھی نہیں، ایہہ جیون دی دھی آئی نا، او تیری دھی آئی، ایہہ جیون دی دھی آئی۔ فرق پتہ لگ گیا نا؟ متریئی تے سکی دا اج مینوں پتہ لگ گیا۔ تے توں بے غیرت انسان، توں گونگے دا رشتہ لے کے تے انہاں دے گھر آ گیا۔ تینوں اتنی تمیز کائے نہیں؟ توں مینوں دس پئی میرا بھرا گونگا ہے۔ چلو دفع نکلو اتھوں۔ انہاں دے گھر کی مطلب ابو؟ تیرا اپنا گھر ہے، انہاں دے گھر کی؟ توں جدا میں وچ ہی کوئی نہیں، میرا گھر کتھے رہ گیا؟ میں اگلے دن آیا ہم، کیونکہ میرے کاروبار آن تے دبئی وچ رہندا۔ تے مینوں تاں آکھیا ای نادیہ لے لا۔ تے ایدے گونگا سمجھ کے او غریب جیہڑی اونوں پھسیندی پئی ہے۔ اج پتہ لگا ہے واقعی۔ شرم آونی چاہیے۔ متریئی وی ہوندی، اتنا ہی کوئی بھرا کر لے نا۔ اس غریب نوں وی دھی اگر سمجھیا تے توں ایہدے بلاں دے وس پاونی آ۔ باقی ماں نوں تاں نہیں فرق پانا چاہیدا۔ ماں تاں بڑا وڈا رشتہ ہوندا۔ جیون۔ گونگا ہونا وی کوئی ظلم کوئی نہیں ہے۔ صحیح گل۔ لیکن توں میری ماں خود فرق پایا، ایہہ اک ظلم توں کیتا تے زیادتی کیتی۔ امن شیر پتر، تسی صحیح گل کردے پئے ہو۔ دیکھو، چلو دیکھو، نکلو۔ تے جیون، معاف کر۔ میری نادیہ وی دھی ہے۔ او میں کیوں نادیہ دا رشتہ دیواں گونگے نوں؟ یار نادیہ، توں تاں سمجھدار، پڑھی لکھی ہو میرا پت۔ ابو، مینوں انہاں گلاں دا کوئی نہ پتا بھئی ایہہ کی فلماں چلیاں تے کی نہیں چلیاں۔ میرا پتر، او تیری بہن ہے۔ اگر توں اینوں بہن سمجھیا تے توں پہلوں مینوں وچ سدیا، میں نہ آکھیا ابا چھوہر نوں پرکھ۔ ابو، میرے گھر وڑن توں پہلے امی رشتہ پکا کیتی بیٹھی آ اس دا۔ توں واقعی پکی سوتیلی بنی ہے۔ جویں سوتیلیاں ماواں ہوندیاں ہن نا، توں واقعی زہر دیون دے لائق نہیں۔ ٹھیک ہے جی۔ تیرے گھر میں اج توں بعد سناں رکھنی وی نہیں۔ توں جان، نادیہ جانے۔ تیرے گھر، میں اسے بہن دے گھر رکھساں۔ آ فاطمہ۔ نہیں جیون، گل سن، مینوں معاف کر چھڈ۔ تینوں معاف ساری زندگی نہیں ہو سکدا۔ معافی دے چھڈے، میں اپنی دھی بنا کے رکھساں، میں کدی فرق نہ پیساں۔ جویں میں ٹھیک ہے میرا بھرا، ہن چھڈ دے توں وی اس گل نوں، اگر اس نوں سمجھ آ گئی ہے نا، ہن توں وی چھوڑ دے اس گل نوں۔ ٹھیک ہے ابو، او اگر معافی منگدی پئی ہے تے توں معاف کر چا۔ مڑ وی اوہدی گل ویکھ لے کہ او تینوں ماں سمجھدی ہے۔ ثنا، توں وی معاف کر دے میرا پتر۔ امی، توں میرے کول معافی کیوں منگدی پئی ہے؟ ٹھیک ہے، جویں ابو امی نوں بہتر لگا ہی، اس ٹائم کیتا ہی۔